ہن کوئی صحابی ہے تے اللہ فرماندا پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی تابعی ہے تے حکم ہے پلیتی کولوں دور ہو جا، کوئی تبع تابعی ہے تے حکم پلیتی کولوں دور ہو جا، کوئی غوث ہے تے حکم پلیتی کولوں دور ہو جا، کوئی ابدال ہے تے حکم پلیتی کولوں دور ہو جا۔ اللہ فرماتا لوگو پلیتی کولوں دور ہو جاؤ۔ لیکن آیت تطہیر دی ترتیب پڑھ کے دیکھ لو، رب کائنات نے اہل بیت نو نہیں آکھیا بلکہ فرمایا عنکم الرجس اہل البیت، اے پلیتی اہل بیت دے نیڑے نہیں جانا۔ تو انہوں گل دی سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی؟ میں ترجمہ اِنَّا مَا تو شروع نہیں کیتا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا تو شروع کیتا ہے تو پچھے آ رہے ہون میں یرید اللہ دے حوالے نہ لگا دسا۔ لوگ کی کہندے نے تسی شاماں دے ہاتھ چوم دے ہو، سید آ جاندے نے اٹھ کے کھلو جاندے ہو، کیوں؟ اس آیت نالے نا سادات تے تعلق کی کوئی نہیں۔ اے تے نبی نے انہاں نو آکھیا ہے جڑے اس ویلے نبی دے گھر والے سے، تو ہون سیدہ دی عزت کیوں کر دے؟ اللہ نو پتہ سی معترضین آن گے، اعتراض کرن گے، اسے واسطے رب کائنات نے اہل بیت دی شان نو سیغائے مزارے نال تعبیر کیتا ہے، سیغہ ماضی نال تعبیر نہیں کیتا۔ اے نہیں فرمایا انما اراد اللہ، فرمایا انما یرید اللہ۔ جتھے سیغہ مزارے آ جائے اتھے زمانہ حال بھی پایا جاندہ ہے، زمانہ مستقبل بھی پایا جاندہ ہے، یعنی رب دسنا چاہ رہے ہیں اساں انہاں نو ہی پاک فرمایا جڑے نبی دے دور سن، انہاں نو ہی پاک فرماواں گے جڑے آندے رہن گے۔ اے دے اتے کپڑا مارو، اے دے کی بہت زیادہ توجہ ہے جی؟ پھر انما حسر، حسر حسار بچو نکلے ہیں۔ اللہ نے انما کہہ کے میرے نبی تے بوئے تے ناکہ لا دیتا ہے۔ تو انہوں پتہ ہے جدوں پولیس والے ناکہ لان، جنہوں مرضی آئے اگے جان دین، جنہوں مرضی آئے نہ جان دین۔ اللہ نے انما کہہ کے اپنے محبوب دے دروازے اگے ناکہ لا دیتا ہے کہ کوئی پلیتی اندر نہیں جا سکتی۔ اور یہ تو سارے جان دے ہو، انما حسر تے جتھے نبوت ہے اتھے پلیتی نہیں، تے جتھے پلیتی ہے اتھے نبوت نہیں۔ پھر نبی پاک دا ابا بھی پاک ہے، جن نے نبی نو پیٹ چ رکھیا 9 مہینے او بھی پاک ہے، جن نے نبی نو 40 دناں دا چکیا او بھی پاک ہے، جن نے 40 سالاں دا چکیا او بھی پاک ہے۔ رب کائنات نے ایہو ہی آیت تطہیر جدوں نازل فرمائی میرے تے تواڈے آقا نبی مکرم شفیع معظم حضرت محمد